بسم اللہ الرحمن الرحیم ان اللہ یدافع عن الذین آمنوا ان اللہ یدافع عن الذین آمنوا ان اللہ لا يحب كل خوان كفور وقال تعالى والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق قريب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اصحاب ستارے ہیں آقا چند تو من نہ من کوئی زور تو نہیں اصحاب ستارے ہیں آقا چند تو من نہ من کوئی زور تو نہیں اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زور تو نہیں اصحاب ستارے ہیں آقا چند تو من نہ من کوئی زور تو نہیں رب سونے جوڑ ملائے ہیں ٹھر ٹھر کے کول سمائے ہیں رب سونے جوڑ ملائے ہیں چن چن کے کول سوائے ہیں چن چن کے کول سوائے ہیں سائیں نال ہے یاراں دا مسکن تو من نہ من کوئی زور تو نہیں اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زور تو نہیں رب پاک صحابت راضیے دتی پیار دی جنہ بازیے دتی جان دی جنہ بازیے رب پاک صحابت راضیے جتی پیار دی جنہ بازیے گئے بار نبی تو تن من دھن تو من نہ من کوئی زور تو نہیں تو من نہ من کوئی زور تو نہیں ملی قربت رب دے حبیب دیے ایک کھیڑ تے ساری نصیب دیے ملی قربت رب دے حبیب دیے ایک کھیڑ تے ساری نصیب دیے ایک کھیڑ تے ساری نصیب دیے کہ روزہ پاک بنے مدفن تو من نہ من کوئی زور تا نہیں جد بار ملان دے
تلویسن گستاخ صحابہ رلویسن جد بارملان دے تلویسن گستاخ صحابہ رلویسن چھترول حسین پکڑا کے کن تو من نہ من ہون من نہ من کوئی زور تا نہیں جیڑا دشمن سائیں دی آل دائے ایک پیو دا نہیں بھائی وال دائے جیڑا دشمن سائیں دی آل دائے ایک پیو دا نہیں بھائی وال دائے او دے ارشد پیو گھن کئی درجن تو من نہ من کوئی زور تا نہیں اصحاب ستارے ہیں آقا چن تو من نہ من کوئی زور تا نہیں اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زور تا نہیں مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا احباب زی وقار آج دے خطبہ جمعۃ المبارک اندر دفاع صحابہ و اہل بیت اعظام رضوان اللہ علیہ مجمعین دے حوالے نال چند معروضات عرض کرانگا حالیہ دینہ اندر جڑا والا دے ایک لعین اور خبیث انسان نے شیخین یعنی جناب صدیق اکبر سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہما دے حوالے نال بڑی گھٹیا زبان استعمال کی تھی اور حیرانگی اس بات دیئے کہ ملک پاکستان دے اندر اسی اگر صحابہ دے دشمنوں نو کوئی جواب دے تے سانو پابندے سلاسل کیتا جاندہ ہے تے اے کالے منہ والے جنوں مرضی جو مرضی بولی جان صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین تے تبرہ کرن اور نبی پاک علیہ السلام دے وزیران تے آپ دے محبوب صحابہ دے بارے ہرزہ سرائی کرن تے مین روڑا تے دندنان دے پھرن کوئی مسئلہ ہی نہیں مگر یہ بات یاد رکھو اللہ تعالیٰ دی لاٹھی بڑی بے آواز ہے رب دی پکڑ بڑی مضبوط ہے اور یہ اللہ دا قانون جے جس دور اندر بھی کسے لعین نے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی توہین کیتی ہے اللہ تعالیٰ نے اس بندے نو عبرت دا نشان بنایا صحابہ اکرام دا دفاع میرے نوجوان بھائیو ایویں لوگاں دیاں گلیں چ نہ آ جایا کرو ایویں تاریخ دیاں کتاباں چوکے کہ تاریخ دیاں کتاباں دیاں سطراں تنوں سنا کے مرزا جیلمی ورگے یا دیگر احباب وہ کوئی جھالوی ہوئے یا جیلمی ہوئے یا کوئی رافضی ہوئے وہ تو انو تحریراں اور جناب تاریخ دیاں گلاں سنا کے صحابہ تو دور کرنا چاہتے ہیں اور یاد رکھو انہاں دا ہدف صحابہ اکرام دی توہین و تنقیس نہیں ہے
انہاں دا ہدف دین اسلام دی رسوائی ہے، انہاں دا ہدف دین اسلام نو معاذ اللہ نقصان پہنچانا اور دین اسلام نو لوگاں دے سامنے بدنام کرنا ہے، کیونکہ اسلام دی بیس اور بنیاد صحابہ نے، انہاں لوگاں نے ایک بڑی پلاننگ دے تحت لوگاں دی ذہن سازی کی تھی ہے کہ لوگاں نو صحابہ تو متنفر کرو، صحابہ دے بارے شکوک و شبہات پیدا کر دیو، چونکہ سارا دین امت تک پہنچایا ہی صحابہ نے۔ قرآن کس ذریعے آیا؟ صحابہ دے ذریعے آیا۔ نبی پاک علیہ السلام دے فرمودات ساڑھے تک کس ذریعے پہنچے؟ صحابہ دے ذریعے پہنچے۔ جس حدیث دی سند دے اندر صحابی دا نام موجود نہیں، وہ حدیث نہیں۔ تو جدوں صحابہ تو لوگ متنفر ہو جان گے، جدوں صحابہ تے لوگاں دا اعتماد ختم ہو جائے گا، تے اے دا مطلب ہے بھی لوگاں دا دین اسلام تو ہی اعتماد اٹھ جائے گا۔ جنہاں دے ایمان نو اللہ نے معیار ایمان قرار دیتا ہے، جو انہاں دا ایمان ہی تسلیم نہ کیتا گیا تے پھر ایمان کتھوں آئے گا؟ اے بہت بڑی سازش جے، ایویں تانوں کہانی سنا دین گے جی بی بی گئی سی وقت دے حکمران دے کول، جا کے سوال کیتا میری وراثت دیتی جائے، انہاں نہ دیتی، انہاں موڑ دیتا، لو جی روا روا کے۔ پہلی بات تے کہ اس چیز دا حقیقت نال تعلق ہی کوئی نہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے معاذ اللہ استغفر اللہ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی توہین تنقیص کدی نہیں کی تھی، ایویں شوشے نے سارے۔ تو پھر تسی اندازہ کرو کہ دین اسلام دی دشمنی ہے نا لوگاں دے دل وچ کتنی ہے۔ مثال دے طور تے اس بات نو مان لو، وقت دے حکمران نے بی بی دا حق نہیں دیتا، بی بی واپس رو کے چلی گئی، اے دا کی مطلب ہے بھی کلمہ ہی نواں بنا لو؟ اے دا کی مطلب ہے نمازاں 3 کر لو 5 دی بجائے؟ اس گل دا کی مطلب ہے کہ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ مشکل کشا اور حاجت روا کہنا شروع کر دیو؟ در حقیقت پیچھے پلاننگ ہو رہے، مقاصد ہو رہے، انہاں چیزاں نو سمجھو۔ مسئلہ باغ فدق دا نہیں، مسئلہ دین اسلام دے چہرے نو مس کرن دا ہے۔ صحابہ تو دور کر کے اے دین دے دشمن تو انہوں دین تو دور کرنا چاہتے ہیں۔ یاد رکھو میرے بھائیو، جدوں تک تواڈیاں نسلاں صحابہ نال جڑیاں رہن گیاں تسی دین اسلام تے رہو گے، جدوں تواڈیاں نسلاں صحابہ تو دور ہویاں تسی دین تو دور ہو جاؤ۔ اپنیاں اولاداں نو شیخین دی محبت دے کے جاؤ، صحابہ اہل بیت دا پیار دے کے جاؤ۔ اسی انہاں چیزاں تے غور نہیں کر رہے، ساڑیاں اولاداں اے مرزے تے جیلمی نو تے جناب چالوی نو سن کے بگڑ رہیاں جے۔ اپنی اولاداں تے کنٹرول کرو۔ ناروے دے سکول اندر نا ایک ٹیچر اپنے سٹوڈنٹاں نو پوچھن لگ پئی بیٹا بڑا ہو کے توں کی بنے گا؟ وہ جداں بچیاں نو استاد پوچھدا ہے تو کوئی کہندا میں انجینئر بناں گا، میں پائلٹ بناں گا، میں ڈاکٹر بناں گا۔ ایک چھوٹا جہا بچہ انہوں اٹھایا توں کی بنے گا؟ وہ آندا میں وڈا ہو کے نبی پاک دا صحابی بناں گا۔ وہ حیران ہو گئے بھی ساڈا غیر مسلمان دا سکول تے اے بچہ ایتھے ایڈی وڈی گل کر رہے ہیں۔ انہاں تحقیق کیتی، پتہ لگیا بھی چند مہینے پہلے دا باپ مسلمان ہو چکے۔ انہوں پوچھا بھی اے ایڈے چھوٹے بچے دے دین ایڈی وڈی گل کتھوں آئی؟ انہوں نے کہا جی جدوں دا مسلمان ہویا پہلے میں بچے نو سناندا سی دنیا دیاں جھوٹیاں کہانیاں، جدوں دا مسلمان ہویا میں کہ ہن کہانیاں تے سنانیاں ہی نہیں، ہن میں روزانہ اپنے پتر نو رات سون تو پہلے ایک صحابی دی سیرت سنانا، ایک صحابی دا کردار او دے سامنے رکھنا، او صحابہ دی سیرت سن کے او دا ذہن بن گیا دنیا چ عظیم لوگ تے حضور دے صحابہ ہی انہیں تاں جذبات چاہ کہ میں وڈا ہو کے نبی پاک دا صحابی بنا گا۔ اپنی اولاداں نو صحابہ دی محبت دے کے جاؤ، صحابہ دا دفاع، صحابہ دی محبت ساڑھے ایمان دا حصہ جے، صحابہ دا دفاع کرنا ساڑھے تے فرض ہے۔ انہاں دا دفاع اللہ نے کیتا ہے، انہاں دا دفاع رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتا ہے، ائمہ دین نے کیتا ہے۔ اور یاد رکھو صحابہ دا دفاع دین اسلام دا دفاع ہے، اور صحابہ دا دفاع اہل بیت دا دفاع ہے۔ اہل بیت نے سانو کنے دسیا ہے؟ اہل بیت نے
سانو کنے دسیا پلا؟ حضور نے حسنین کریمین اور انہوں نے والدین نو چادر چ لے کے اہل بیت آکھیا ہے، اے سانو کنے دسیا ہے؟ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی، سیدہ ام سلمہ رضی اللہ تعالی، حضور دیاں بیویاں نے دسیا ہے۔ حسنین جنتی نوجواناں دے سردار نے، سیدہ فاطمہ جنتی عورتاں دی سردار ہے، کنے دسیا ہے؟ صحابی رسول نے دسیا۔ جے صحابہ دا دفاع نہیں ہوئے گا تے اہل بیت دا دفاع کیویں ہوئے گا؟ صحابہ دا دفاع دین اسلام دا دفاع ہے، صحابہ دا دفاع قرآن دا دفاع ہے، صحابہ دا دفاع اہل بیت دا دفاع ہے۔ آؤ ذرا توجہ فرماؤ، میں ترتیب نال آج دفاع صحابہ اہل بیت دے حوالے نال چند معروضات رکھنی ہیں، گلاں نو یاد رکھو تے انہاں لوگاں نو جواب دیا کرو۔ صحابہ دا دفاع تے کھڑے ہویا کرو۔ صحابہ دا دفاع رب دے قرآن نے کیتا ہے یار۔ آؤ توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے، ان اللہ یدافع عن الذین آمنوا ان اللہ لا یحب کل خوان کفور۔ اللہ رب العالمین فرما دینے، بے شک اللہ رب العالمین اہل ایمان دا دفاع کردہ ہے۔ اہل ایمان دے دشمنہ واسطے اللہ کافی ہو جان دینے۔ اللہ اہل ایمان دے دشمنہ دے نال آپ نے بٹھیں دینے۔ اللہ اہل ایمان دے دشمنہ نو برباد کر دیں دینے۔ اللہ اہل ایمان دا دفاع کردہ ہے۔ تے اہل ایمان کون نے؟ جدوں میرے نبی دے سینے تے قرآن نازل ہو رہا سی، تسی جان دیو اہل ایمان کون سن؟ میرے پیغمبر دے صحابہ۔ تے اللہ تعالیٰ انہیں اہل ایمان دی گل کر رہا ہے جنہاں دے بارے مولا فرمان دینے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم بھی فقد اہتدوا۔ اللہ رب العالمین فرماندے نے اہل ایمان سانو صحابہ دا ایمان ایڈا چنگا لگدا ہے کہ دنیا اندر قیامت تک جتنے لوگ ایمان لے آنگے انہاں دا ایمان اللہ دی بارگاہ اندر ادوں قبول کیتا جائے گا۔ اللہ اکبر، جدوں انہاں دا ایمان صحابہ دا ایمان بڑا معیار رکھے گا، انہاں دا ایمان صحابہ جیسا ایمان ہوئے گا۔ اللہ اکبر، ذرا غور کرو نا مسلمان بھائیو، جنہاں دے ایمان نو اللہ نے کسوٹی بنا کے پیش کیتا ہے، جنہاں دے ایمان نو مولا کریم نے ساڑھے واسطے معیار بنا کے پیش کیتا ہے، بھلا انہاں دے ایمان تے شک کیتا جا سکتا ہے، انہاں دی توہین و تنقیص کیتی جا سکتی ہے، کدی نہیں کیتی جا سکتی۔ اللہ اکبر، صحابہ میرے رب نو بڑے پیارے نے، تاہاں تے اللہ تعالیٰ کیتے انہاں دے بارے فرما دینے اولئک هم المتقون، کیتے اللہ فرما دینے اولئک هم المؤمنون، کیتے اللہ فرما دینے اولئک هم المفلحون۔ مولا کریم انہاں دے متعلق بار بار قرآن پاک دے اندر تعریفاں بیان کر دے پینے، انہاں دیاں صفتاں بیان کر دے پینے۔ اللہ رب العالمین فرما دینے، غور کرے آجے، اللہ فرما دینے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ اللہ رب العالمین فرماتے ہیں وہ لوگ جڑے ایمان لے کے آئے، اللہ اکبر، والذین آمنوا وہاجروا، پھر اللہ دے رستے اندر ہجرت کی تھی، وجاہدوا، رب دے رستے اندر جہاد کیتا، فی سبیل اللہ، اللہ دے رستے اندر، والذین آووا ونصروا، پھر جنہ لوگاں نے انہاں دی مدد کی تھی، انہاں دی نصرت کی تھی، مولا کریم فرماتے ہیں والذین آووا ونصروا اولئک
هم المؤمنون حقا فرمایا ایو ہی تے لوگ نے جڑے حقیقی مومن نے حقیقی مومن آج توانو پاکستان دے اندر ہندوستان دے اندر دنیا اندر بڑے بڑے انجدے ملن گے جنہوں نماز تک نہیں آندی مگر اپنے آپ نو مومن کہندے نظر آنگے جنہوں اللہ دے رسول دے 10 صحابہ دے نام یاد نہیں اپنے آپ نو مومن کہندے جناب نظر آنگے جنہوں قرآن پاک دیاں 10 سیتاں یاد نہیں وہ اپنے آپ نو مومن کہندے نظر آنگے جنہاں دے دل اندر صحابہ دی محبت صحابہ دا پیار نہیں وہ بھی اپنے آپ نو مومن کہندے نظر آنگے اللہ فرماتے نے اولئک هم المؤمنون حقا اللہ اکبر فرمایا لوگو اے تے حقیقی مومن نے کون میرے پیغمبر دے صحابہ نبی پاک دے اہل بیت اے حقیقی مومن نے حقیقی مومن اللہ نے نواستے پکیدہ رزق دا انتظام کیتا ہے عزتہ تے شانہ دا اہتمام کیتا ہے کیتے اللہ فرماتے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ مولا کریم فرماتے نے دنیا کائنات دے لوگوں او لوگ جڑے سبقت اختیار کر گئے پہل اختیار کر گئے ایمان لے آن اندر وہ جو مہاجر نے فرمایا پھر انصار نے تے پھر او بھی لوگ والذین اتبعوہم بإحسان فرمایا جڑے انہوں ویخ کے ایمان لے آئے جڑے انہوں دے مطابق انہوں دے پیچھے پیچھے چل دے ایمان لے آئے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ فرماتے نے اسی سارے ہاں تے راضی ہو گئے ہاں اللہ اکبر سارے ہاں تے راضی اس ساڑھے تے راضی نے اسی انہاں تے راضی ہاں لیکن اللہ فرماتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون مولا کریم فرما دینے اللہ فرما دینے اسی انہاں تے راضیاں اے ساڑھے تے راضی نے اے لشکر اللہ دا لشکر اے سپاہی اللہ دے سپاہی اے فوجی اللہ دے فوجی نے تے اللہ دا لشکر کامیاب ہے اللہ دا لشکر کامران ہے اللہ اکبر کون میرے پیغمبر دے صحابہ نبی پاک دے گھر والے صحابہ اہل بیت دے دفاع دی گل کرنا چاہنا مسلمان بھائیو توجہ کرے آجے غور کرے آجے نبی پاک علیہ السلام دے یاران دا دفاع اور ایوی گل یاد رکھو اے آجی لئین صحابہ دے بارے گستاخیاں نہیں کر رہے اے جدوں تو صحابہ اکرام میرے پیغمبر تے ایمان لے کے آئے اودوں تو کئی کافرانوں کئی منافقانوں بڑی تکلیف ہے اللہ اکبر اودوں دے منافق بھی اودوں دے بیمان بھی اودوں دے غدار بھی اودوں دے بھی گندے لوگ صحابہ تے تبرہ بولے کر دے سن اللہ اکبر ویکھیا جے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ایسی کئی مثالہ بیان کیتیاں نے پہلا پارا ہے مولا کریم فرماتے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُوا كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ مولا کریم فرماندے نے اے ایسے منافق نے جنہوں کیا جائے بھئی تسی ایمان لے کے آؤ انج ایمان لے آؤ نا جی میں میرے پیغمبر دے صحابہ مخلص ہو کے ایمان لے آئے نے تے اگویں لوگ پتہ ہے کی کہیں دے نے اللہ اکبر کہیں دے نے قالو انؤمنو کما آمن السفہاء کیا سی انج ایمان لے آئیے جی میں بے وقوف لوگ ایمان لے کے آئے اللہ اکبر چلے لوگ ایمان لے کے آئے معاذ اللہ استغفر اللہ انہا ظالمہ نبی پاک دے صحابہ نو بے وقوفہ کھیا میرے نبی دے یاران دے بارے تبرہ بولیا اللہ اکبر پتہ ہے نا نبی پاک دے صحابہ نو کیوں بے وقوفہ کھیا ہے کہ اللہ دے نبی آڈر دیں دینے ایک ہر دا سارا مال چوک کے پیش کر دیں دینے اللہ دے نبی وضو بنا دینے آپ دے وضو والے پانی دے قطرے زمین تے نہیں ڈگن دیں دے اللہ دے نبی اشارہ کر دینے اے اپنے ماں پہ چھڑنوں تیار ہو جان دینے
اللہ تے نبی اشارہ کر دینے اے اپنے بچے شہید کران نو تیار ہو جاندے نے اے بے وقوف لوگ نے انہاں منافقاں نے صحابہ دی توہین کیتی صحابہ دے بارے تبرہ بولیا کائنات دے رب نو انہاں دی گل ایڈی بری لگی ہے کہ اللہ تعالیٰ نے فوراً آسمان تو قرآن نازل فرمایا اللہ فرماتے نے الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون مولا کریم فرماتے نے یاد رکھو میرے بندیو میرے نبی دے یار بے وقوف نہیں اے نبی دے یارانو بے وقوف کہن والے آپ بے وقوف نے اے خود کٹیا لوگ نے اے خود گری ہوئی سوچ والے لوگ نے میرے پیغمبر دے صحابہ آلہ لوگ نے میرے پیغمبر دے صحابہ بلند و بالا لوگ نے میرے پیغمبر دے صحابہ اللہ دی رحمت دے متلاشی نے او دنیا دا مال و متاع تے زیب و زینت تے بچے تے ماپے تے جپنیاں جانا دین تو اس واسطے قربان کر دینے وہ جان دینے دنیا عارضی ہے ہمیشہ والی زندگی چلا بڑا پروٹوکول دینا ہے تے سیانہ بندہ تے ہوئی ہے نا جڑا دنیا دا نہیں اپنی آخرت دا سوچ دا ہے حضور نے فرمایا صحابہ جان دیو بہتا عقل والا بندہ کیڑا ہے اللہ دے نبی کون عقل والا فرمایا جڑا بندہ آخرت دا فکر رکھدا ہے اپنی آخرت دے بارے سوچ دا ہے صحابہ نو پتا سی دنیا دا مال دنیا تے پیا رہ جانا ہے رشتہ داریاں نمبرداریاں ہیں چودران تے شہرتا مٹی چ مل جانیاں نے رب نو منا لئیے جنت لب جائے گی اللہ نو راضی کر لئیے رب دی رضا لب جائے گی اللہ فرماندے نے فضلا من اللہ ورضوانا جتنے کم کیتے انہاں اللہ دے فضل دی تلاش اندر رب دی رضا دی تلاش دے اندر کیتے نے اللہ اکبر لیا دا پتہ لگیا اودوں دے مشرک بھی اودوں دے منافق بھی اودوں دے کافر بھی صحابہ تے انظام لایا کر دے سن صحابہ تے بہتان بنیا کر دے سن صحابہ دی عزت نہیں شکریا کر دے تے اللہ تعالیٰ صحابہ دے دفاع اندر قرآن پاک دی آیتاں نازل کر دے سن وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُوا كَمَا آمَنَ السُّفَهَاءُ اللہ اکبر فرمایا ایمان لے آؤ صحابہ جیسا ایک اندے بے وقوفاں ورگا اللہ فرماندے نے الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون فرمایا ہے آپ بے وقوف نے مگر انہوں عقل ہی کوئی نہیں انہوں علم ہی کوئی نہیں اس باب دا اللہ اکبر اللہ نے دفاع کیتا میرے پیغمبر دے صحابہ دا لہذا ویر جی تسی بھی صحابہ دا دفاع کریا کرو تسی بھی اہل بیت دا دفاع کریا کرو پیار کرنے والے بن جو صحابہ دے نال کر گھنے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہوسی رونق بہار کر گھنے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہوسی رونق بہار صحابہ میرے مدنی کریم دا باغن پاک بے باغن سارے بے داغن صحابہ میرے مدنی کریم دا باغن پاک بے باغن سارے بے داغن پاک بے باغن سارے بے داغن سچے دلوں کر اقرار اظہار سچے دلوں کر اقرار اظہار زندگی دے وچ خوشی رونق بہار زندگی دے وچ خوشی رونق بہار سمجھن والا جملہ ہے دین یتو جیڑے سب کچھ اپنا لٹا گئے دین یتو سب کچھ جیڑے اپنا لٹا گئے کیویں دس حق بی بی فاطمہ دا کھا گئے کیویں دس حق بی بی فاطمہ دا کھا گئے اے بندہ بن بھنگیاں میں چوڑا نہ مار
اوہ جڑے گھر دا سارا مال دے چھڑدے سن او نبی پاک دے گھرانے دا مال کھا جان گے عقل تو ہاتھ مار کی کرنا ہے تو کی کہنا پہ ہے بندہ بن بھنگیاں میں چوڑا نہ مار کر لے نبی دے صحابہ نال پیار کر گنے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ خوشی رونق بہار جاندا ہے کہ رب سونا کرے مہربانیاں جاندا ہے کہ رب سونا کرے مہربانیاں قبر حشر وچ ہوویں آسانیاں قبر حشر وچ ہوویں آسانیاں تن من ونج بر حق مدنی دے یار من ونج بر حق مدنی دے یار کر لے نبی دے صحابہ نال پیار کر لے نبی دے صحابہ نال پیار تذکرہ کراں کیڑے کیڑے میں احسان دے تذکرے کراں کیڑے کیڑے میں احسان دے مدنی دے یار فتح ہر میدان دے مدنی دے یار فتح ہر میدان دے ہوائے سونے رب گھن عزتاں دے ہار کر گن آقا دے صحابہ نال پیار حسنین آقا دے صحابہ نال پیار کر تن من دھن سب اپنا نثار کر تن من دھن سب اپنا نثار کر رب سائیں دے سی تینوں عزت وقار رب سائیں دے سی تینوں عزت وقار کر گن آقا دے صحابہ نال پیار کر گن آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ خوشی رونق بہار فرمایا اولائکا ہم المؤمنون حقا لہم مغفرۃ ورزق کریم اللہ رب العالمین فرماتے ہیں حقیقی مومن نے میرے پیغمبر دے صحابہ اللہ دفاع کردہ اپنے نبی دے یاران دا اے تے مشرکان دی اے تے منافقان دی گل ہے نا انہاں نبی پاک علیہ السلام دے صحابہ نو مندہ بولیا یار میرے پیغمبر دے اللہ نو ایڈے پیارے نے گل سنی میرے پیغمبر علیہ السلام مکہ پاک اندر لوگاں نو توحید دی دعوت دیں دے تے مشرکین مکہ جڑے نے انہاں کہ جی اسی تواڈی گل سنن نو تیار ہاں مگر اے جڑے غریب صحابہ غلام صحابہ تاڑے کول بیٹھے ہوندے نے تے جدوں ساڈی مجلس بیندے نے سانو اپنی توہین محسوس ہوندی ہے انسلٹ محسوس ہوندی ہے اسی وڈیرے تے چودھریاں تے اے ساڈے نوکر چاکر نال بیٹھے ہوندے نے اللہ اکبر لہذا گل سناں گے جے تسی ساڈے نال علیحدہ مجلس کرو گے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم امت واسطے حریص بن کے آئے چلو یار اس انداز نال انہاں نوں توحید دی سمجھ آ جائے دین دا پتہ لگ جائے اللہ دے نبی انہاں نال علیحدہ مجلس کریا کر دے تے ایک دن میرے نبی دا یار حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ نبی نا صحابی اکھاں تو نبی نا اینج کر کے چلدا نبی پاک دی مجلس اندر آ گیا تے صحابہ نبی پاک علیہ السلام دے سامنے مشرکین مکہ دے وڈیرے چودھری بیٹھے نے تے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ اپنی گلاں کرن لگ گئے سوال کرن لگ گئے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے تھوڑا جی انہوں برا محسوس کیتا اس گل نو تے محبوب پیغمبر علیہ السلام دیاں جناب پشانی تے تھوڑے وٹ آئے تے اللہ دے نبی دے تیور تھوڑے بدلے میرے پیغمبر نے چہرہ سائڈ تے کیتا اللہ اکبر کے نہ جناب چودھریاں نو وکھاواں کہ میں تہاڈی گل سندا پیا واں میں تہاڈے ول متوجہ ہاں حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ دی ولو توجہ میرے پیغمبر نے سائڈ تے کیتی ہائے قربان جاواں اے صحابہ میرے رب نو ایڈے چنگے لگدے نے ایڈے پیارے لگدے نے اللہ اکبر اوے کوڑیا تو میرے نبی دے یاراں نو گالیاں بکنا ہے تو میرے پیغمبر دے صحابہ نو مندہ بولنا ہے کائنات دا سردار ہے رؤوف الرحیم نبی ہے تے صحابی رسول تو منہ موڑ لے آئے تے اللہ تعالیٰ نے قرآن پاک دی آیتاں نازل فرما دیتیاں سورہ آباسہ دی ابتدائی آیتاں مولا کریم پتہ کی فرماندے نے اللہ فرماندے نے آباسہ وتولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا او یذکر فتنفع
فتنفعه الذکر اما من استغنا فانت له تصدى وما عليك اللہ يزكى اللہ فرماندے نے سونیا جڑے تواڈی پریشانی تے بال پے گئے نے تے تانوں گل چنگی نہیں لگی اللہ اکبر میرے عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ تواڈی مجلس دے اندر تانوں چنگا نہیں لگیا یاد رکھو میرے سونے محبوبہ اللہ اکبر دے دل اندر تقوی ہے اے کچھ لین واسطے آیا ہے اے کچھ حاصل کرنے واسطے آیا ہے تے اے جڑے تواڈے کول بیٹھے ہوئے نے اللہ اکبر متکبر لوگ نے انہاں کی حاصل کرنا ہے تواڈے کولوں تے تسی جڑا بندہ طلبگار ہے اونوں چھڈ کے تے بے طلبیاں نوں گلاں سناندے پے جے بے وفاواں ول متوجہ ہوندے پے نہ سونیا آئندہ واسطے انج نہیں کرنا جڑے مخلص ہونا اللہ اکبر انہاں دیاں گلاں سننیاں نے جڑے دلوں وفادار ہونا اللہ اکبر بھاویں کالے رنگ دے ہون تے بھاویں اکھاں تو نبی نے ہون سونیا تو انہاں دیاں گلاں سننیاں نے اس دن تو بعد میرے پیغمبر مجلس وچ بیٹھے ہوندے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ آ جاندے تے اللہ دے نبی اپنی کملی انج کر کے بچھا دیا کر دے عبداللہ میری کملی تے بیٹھ جا صحابہ کہندے اللہ دے نبی نبی نہ صحابی ہے تسی انہوں اپنی کملی تے بٹھا دیو تے آقا فرماتے نے تانوں پتہ نہیں اس میرے یار دی وجہ کر کے اللہ تعالی نے قرآن پاک کے چیتاں نازل کیتیاں تے اللہ تعالی نے مینوں منع کر دیتا کہ انہاں دی جناب کافراں دی تعظیم نہیں اپنے یاراں دی تعظیم کرنی ہے انہاں نال پیار کرنا ہے تے میں صحابی دا کیوں نہ ادب حیا کراں میں صحابی نال کیوں نہ پیار کراں اللہ دے نبی انہاں گلاں تو بعد انہاں آیتاں تو بعد اس قدر پیار کرن لگ گئے کہ جدوں بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام کسے جنگ ور روانہ ہوندے تے مدینے دے اندر اپنا نائب عبداللہ بن ام مکتوم نو بنا کے جایا کر دے سن صحابہ دا دفاع اللہ کنج کر رہا ہے نبی پاک علیہ السلام دی پشانی تے سلوٹاں دا آنا صحابی واسطے اللہ نو چنگا نہیں لگیا تے توں کوڑیا بندہ ہو کے صحابہ نو پونکن لگ جانا ہے صحابہ تے تبرہ بولنا ہے صحابہ ایڈے رب نو پیارے نے میرے پیغمبر دی پشانی تے آئے بال کائنات دے رب نو چنگے نہیں لگے سونیا نا اے وفادار نہیں انہاں نال پیار کرنا ہے اللہ اکبر اللہ تعالیٰ نوے بڑے پیارے نے بڑے محبوب نے لہذا میرے مسلمان بھائیو پیار کرنے صحابہ اللہ پیار کردہ ہے اللہ انہاں دا دفاع کردہ ہے قرآن پاک دے اندر تیسرا مقام ایک رب دے قرآن دا تنو سناما توجہ کرے آجے غور کرے آجے اللہ اکبر نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ ام المؤمنین امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تے جدوں منافقین نے انظام لا چھڑیا نا تے منافقین نے پروپوگنڈا کیتا بڑا انہاں نے جناب چلاکی دے نال انظام لایا تے اکثر لوگ جڑے نے انہاں دیاں گلاں در آ گئے اور جناب اللہ دے نبی بھی پریشان ہو گئے میرے پیغمبر بھی غمزدہ ہو گئے جو میرے نبی نے صحابہ دی مجلس نو بٹھا لے آئے تے آقا فرماتے نے میرے یارو میں اپنے کار دے معاملے چ بڑا ہی پریشان ہاں بڑا ہی غمزدہ مینوں مشورہ دیو نا مینوں کی کرنا چاہیے اللہ اکبر حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ نے مشورہ دیتا اللہ دے نبی جی لوگ گلاں کر دے پینے سچیاں نہیں یا جھوٹیاں نہیں دا سانو علم نہیں مگر سونے ہو تو آنو کوئی عورتاں دی کمی تے نہیں نا تسی اور نکاح کر لیا جے اللہ اکبر تے اللہ میرے پیغمبر دیگر صحابہ تو پوچھ رہے تے اللہ دے نبی دی نظر پہین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ تے فرمائے عمر تو ہی کچھ بولنا تیرے مشوریاں تے اللہ قرآن بھی کلا دیندہ ہے عمر تو دسنا تے حضرت عمر دی عظمت نو میں قربان جاما فرمان دینے اللہ دے نبی میں انہوں ایک گل دا جواب دیونا فرمایا کی گل عمر فرمایا عائشہ دے نال جڑا نکاح تو اڈا ہویا ہے وہ تو اڈی مردی نال ہویا ہے یا اللہ دی منشا دے مطابق ہویا ہے تے آقا فرمان دینے
عمر میرا ہر معاملہ اللہ دی منشا دے مطابق ہے، اللہ دی مرضی نال نکاح ہویا ہے۔ تے حضرت عمر تلوار میان چو باہر کڈ لئی، فرمایا سونیا پھر مینوں اجازت دیو انہاں سارے بندیاں دیاں توڑاں گردن جناب انہاں دے تن تو جدا کر چھڈاں جڑے امی عائشہ تے بہتان بندے پہنے۔ اللہ اکبر سونے ہو کیویں ہو سکدا ہے جڑا کائنات دا رب تواڈے بدن تے گندی مکھی نہیں بہن دیندا، اور رب تواڈے بستر تے بری عورت کیویں آن دے گا؟ اے جھوٹ بول دے نے، ہاذا بہتان عظیم، انہاں بڑا بڑا بہتان لایا ہے۔ حضرات محترم عائشہ رضی اللہ تعالیٰ فرماتیاں میں اپنے بابے دے گھر آ گئی تے میں بڑی دکھی ہو گئی، دعا کریا کر اللہ تعالیٰ کسے دی تھی نو دکھ نہ دے وے، تھیاں دے دکھ ماں باپ دی جد دکھی کر دیں دے نے، بیٹیاں دیاں تکلیفاں ماں باپ دا جگر پھاڑ دیں دیاں نے۔ ویریا ایویں لوکاں دیاں تھیاں نو ذلیل نہ کریا کر۔ سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کر دے اندر روندیاں رہندیاں نے، ماں دلاسے دیندی ہے تے امی فرماندیاں نے، فرمایا ماں جی میں کی کراں، اللہ دے نبی دی جدائی میرے کول برداشت نہیں ہوندی، تے سونے نبی بھی مینوں نہیں ہے آکھیا کہ عائشہ ایسی کوئی گل نہیں ہے جنہ دل تے بندے نو مان ہوندا ہے نا۔ اللہ اکبر او جدوں آکھے کہ جناب عائشہ تو گھر چلی جا تے پھر دل ٹوٹ جایا کر دینے۔ حضرت ابو بکر صدیق بھی بڑے پریشان نے بیٹی دے معاملے اندر۔ میرے عمر نے گل کی تھی کہ آقا فرماتے اللہ بھلا کرے عمر دا، انہیں میرا دکھی ہلکا کر دیتا ہے۔ چل دے امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول، میرے پیغمبر ام المومنین کول حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے گھر چلے گئے نا، تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم بیٹھ گئے تے فرمایا عائشہ پیاریے غلطیاں بندیاں کولوں ہو جاندیاں نے، اگر کوئی خطا ہو گئی ہے رب کولوں سچے دل نال معافی مانگ لے، جے نہیں ہوئی تے دسنا۔ تے امی فرماندیاں مینوں ہور بھی رونا آ گیا، سارا جگ مینوں انج دی گل کردا کوئی دکھ نہیں سی سونیا، تسی بھی انج سمجھ لیا عائشہ نو۔ عائشہ میں تے ساری زندگی دے اندر جدوں دی او سنبھالیے سونیو تواڈے تے ہی نظراں پائیاں، کدی کسے غیر مرد تے نظراں ہی نہیں پائیاں عائشہ صدیقہ نے۔ اللہ دے نبی جی میں ان کی کہاں گی، میں اگر کہاں میں کام نہیں کیتا تے کنے میریاں مننیاں کنے صفائی دینی ہے، میں کہاں کام کیتا ہے تے میں اپنے آپ تے کیوں انعام لے لواں؟ بس میں حضرت امی عائشہ فرماتی ہیں ایڈا میرے تے غم تے صدمہ آیا ہے کہ مینوں یعقوب علیہ السلام دا نام یاد نہ آیا، تے میں آکھیا ہن میں کوئی کام کراں گی جیڑا حضرت یوسف علیہ السلام دے بابا نے کیتا سی، صبر جمیل، میں صبر ہی کراں گی، میرا اللہ فیصلے آپ میں کر چھڑے گا۔ حضرات محترم امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تے بہتان بنیا کافراں بے ایماناں نے، تے اللہ تعالیٰ نے دفاع کیتا امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا۔ اے ویکھیا جے کائنات دے رب نے قرآن نازل کیتا، امی جی فرماندیاں نے میں چلی گئیاں اٹھ کے رون لگ پئی تے اللہ نو کہن لگ پئی اللہ جے تو نہ صفائی دیتی میری تے کنے صفائی دینی، اللہ جے تو نہ میری حرمت بیان کیتی تے کنے بیان کرنی ہے، پاکیزگی اللہ تو نہ بیان کیتی تے کنے بیان کرنی ہے۔ اللہ دے نبی بار بیٹھے نے تے حضور نو پسینہ آن لگ پیا، اے وحی دی علامت ہے، جدوں پسینہ آندا نا تے پتہ لگ جاندا حضور تے وحی دا نزول ہو رہا ہے۔ تے اللہ تعالیٰ نے قرآن دے اندر ماں جی امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی برات دا اعلان کیتا، امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی پاک دامنی دا بیان کیتا۔ اللہ فرماتے نے وَلَوْلَا اِس سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ۔ اللہ فرماتے نے لوگو فرمایا سونیا محبوبہ یہ کتنے بولیاں مار دے پہنے جنہیں اعتراض کر دے پہنے جھوٹ بول دے پہنے تسی کیوں نہ تحقیق کی تھی اس معاملے دی؟ فرمایا کھلا بتانے سیدہ عائشہ تے اے ایویں انضام لگایا گیا سیدہ عائشہ تے رضی اللہ تعالیٰ عنہ تے آقا علیہ السلام فرماتے نے عائشہ میرے قریب آنا، میرے نبی نے ایتا پڑھیاں نا تے سیدہ امی عائشہ دی والدہ محترمہ فرماتی عائشہ جلدی آنا تے اللہ دے
دے نبی دا شکریہ ادا کر۔ تے ماں جی فرماندیاں نے نا سونے نبی دا شکریہ نہیں، میں اپنے رب دا شکریہ ادا کران گی جن نے میری برات دے اندر قرآن نازل کیتا، جن نے میرے دفاع دے اندر قرآن نازل کیتا۔ اللہ دفاع کر دے صحابہ دا، اللہ دفاع کر دے اہل بیت دا۔ آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا، آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا، تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا، کونین دے والی دا گھر بار بڑا سونا، کڑیاں حیرت نال کہندیاں نے انصار مدینہ دیاں، کڑیاں حیرت نال کہندیاں نے انصار مدینہ دیاں نی عائشہ تیرے سردار بڑا سونا، نہیں عائشہ تیرے سردار بڑا سونا۔ اور بڑی بڑی گل ہے اللہ دے قرآن دی، اللہ اکبر نیتاں دا ترجمہ انج کرن لگا تواڈے سامنے کہ عرشاں تو مولا نے اے دتیاں گواہیاں نے، میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا، میرے پیارے دی بیوی دا کردار بڑا سونا۔ اللہ اکبر، صحابہ دا دفاع اللہ کر رہا ہے۔ ایک دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا صحابیان جا رہا ہے تے یہودیاں دا ایک جناب کونوں عبادت گاہ گزری تے اوتھے لوگ جمع نے تے انہاں دا ایک جناب جڑا وڈیرا ہے نا انہاں دا مولوی انہاں نو جناب اپنی تورات انجیل سناندا پیا ہے۔ حضرت ابو بکر صدیق دے کول چلے گئے، فرمان لگے فنحاس تینوں پتہ ہے نا کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم سچے اللہ دے رسول، تینوں ساریاں گلاں دا علم ہے، اللہ دے نبی حق لے کے آئے نے، تو تورات وچ بھی پڑھیا تو انجیل وچ بھی پڑھیا تے لوکاں نو حق کیوں نہیں دسدا؟ حق دس لوکاں نو۔ تے اے بے ایمان ایڈا سی اگوں کہن لگا لے کیڑے اللہ دی گل کر رہے ہیں؟ من ذی یقرض اللہ قرضا حسنا، اس اللہ دی گل کر رہے ہیں جڑا ساڈے کولوں قرضہ منگدا ہے۔ معاذ اللہ استغفر اللہ، کہنے لگا اللہ فقیر ہے اسی غنی ہیں، تو اللہ دی گل کر رہے ہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو برداشت نہ ہویا، میرے صدیق اکبر نے انہوں تھپڑ مار دیتا، ہندے چہرے تے تھپڑ ماریا۔ اللہ اکبر، حیبت ایڈی میرے نبی دے یار دی، انہاں دی جرت نہیں پئی اگے ودڑ کے جناب گال پہن دی، انہاں کیا سی نبی پاک علیہ السلام دی عدالت مقدمہ پیش کرنے آگئے، کہنے لگے جی صدیق اکبر نے ظلم کیتا ہے، ساڑھے وڈیرے دے چہرے تے تھپڑ ماریا سی بدلہ لینا ہے۔ اللہ دے نبی نے پوچھے ابو بکر کی بنیا؟ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ فرماندے سونے ہو اس خبیث انسان نے میرے سامنے میرے رب دی توہین کیتی ہے، انہیں اللہ نو فقیر آکھیا ہے، اپنے آپ نو غنی آکھیا ہے۔ تے جنہوں ابو بکر نے ایک گل کیتی، اللہ دے نبی غصے اندر آئے تے جناب یہودی مکر گیا، کہندا نا قسم والی گل میں گل کیتی کوئی نہیں، کوئی گواہ وہ ابو بکر نو لے آئے، میں تے گل نہیں کیتی۔ اوتھے سارے یہودی سن، وہ اپنے پادری دے نال سن، اپنے وڈیرے دے نال سن، تے ابو بکر دا گواہی کوئی نہیں۔ اللہ اکبر، کہندے جی گواہ لے آؤ، جے گواہ ہوئے تے ٹھیک ہے، مگر نہ سی بدلہ لواں گے، تھپڑ ماران گے ابو بکر دے چہرے تے۔ تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم سوچی پے گے ابو بکر گواہ ہے، اللہ دے نبی کوئی میرا گواہ نہیں۔ اللہ اکبر، کی کیتا جائے؟ میرے نبی بھی پریشان نے، حضرت ابو بکر صدیق بھی پریشان نے، تے کائنات دے رب نے پھر دفاع کیتا۔ اللہ تعالیٰ نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی برات دا اعلان فرما دیتا۔ توجہ کرے آجے، غور کرے آجے، مولا کریم فرماندے نے لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ فَقِيرٌ وَنَحْنُ أَغْنِيَاءُ۔ اللہ فرماندے نے کوئی گواہی دے وے یا نہ دے وے، میں گواہ
گواہی دینا وا میں خود سنیا ہے انہیں رب نو فقیر آکھیا ہے اپنے آپ نو غنی آکھیا ہے اللہ اکبر رب دفاع کردہ صدیق اکبر دا رضی اللہ تعالی عنہ فرمایا سونیو صدیق سچا ہے اے جھوٹے نے صدیق جو ہویا صدیق جو ہویا صدیق سچائے یہ سارے جھوٹے نے بکواس کر دے پہنے اللہ اکبر رب نے دفاع کیتا میرے نبی دے صحابہ اہل بیت دا اللہ نے دفاع کیتا میں کیوں نہ دفاع کرا صحابہ دا دفاع نبی پاک علیہ السلام نے بھی کیتا حدیث پاک تبرانی شریف اندر آقا علیہ السلام فرماتے ہیں لوگوں میرے صحابہ دے متعلق اپنیاں زبانہ بند رکھیا کرو کی مانا اللہ اکبر محدثین لکھیا نبی پاک دے صحابہ دی مخالفت اندر کو جملہ نہ بول بیٹھے آجے عمال نہ برباد کر لے آجے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے انہاں دا قول لوگو نبی پاک دے صحابہ نو مندہ نہ بولے آجے انہاں دا نبی پاک دی ملاقات تے آپ دی مجلس دے اندر بیٹھن والا ایک لمحہ تواڈی ساری زندگی دیاں نیکیاں نالوں افضل ہے ساری زندگی دیاں نیکیاں نالوں افضل ہے انہاں دا ایک لمحہ تے کتے نبی پاک علیہ السلام فرماندے نے لا تسبوا اصحابی لوگوں میرے صحابہ نو مندہ نہ بولیا کرو میرے صحابہ نو گالی نہ دیا کرو میرے صحابہ دے بارے تبرہ نہ بولو میرے صحابی دا شان ایڈا اونچا ہے کہ میری امت دا عام بندہ احد پہاڑ جنہ سونا خرچ کرے تے میرا صحابی ایک مٹھ جوواں دی ادھی مٹھ جوواں دی رب دے رستے اندر دے چھڑے صحابی دی اس ادھی مٹھ نو پورا احد پہاڑ جنہ سونا بھی عام بندے دا نہیں پہنچ سکدا صحابی دا ایڈا اونچا شان ہے ایڈا مقام اللہ دے نبی کہندے نے لا تسبوا اصحابی میرے نبی فرماندے نے میرے یاراں نو مندہ نہ بولے آجے تے کتے نبی پاک علیہ السلام فرماندے نے لوگو اللہ اکبر اللہ نے مینوں بھی چنیا ہے تے میرے واسطے میرے صحابہ نو بھی چنیا ہے منتخب کیتا ہے اللہ اکبر کسے نو اللہ تعالی میرا وزیر بنایا کسے نو میرا مددگار بنایا کسے نو میرا سسرال بنایا کسے نو میرا داماد بنایا اللہ اکبر میرے لوگو میری امت دے لوگو میرے یاران دے بارے مندہ نہ بولے آجے جیڑے بندے میرے یاران دی توہین کیتی او دیتے اللہ دی بھی لعنت ہے او دیتے اللہ دے فرشتیاں دی بھی لعنت ہے والناس اجمعین ساری دنیا دے لوگاں دی لعنت ہے او دے اتے میرے صحابہ نو جڑا مندہ بولے گا اللہ اکبر اللہ دی قسم لوگو انہاں سارے لوگاں تے لعنتاں پئیاں ہوئیاں نے انہاں دی شکلاں ویکھ لو لعنتاں پئیاں نظر آن گیاں جڑا دل وچ میرے ابو بکر دا بغض رکھدا ہے میرے عمر میرے عثمان دیگر صحابہ اہل بیت دا بغض رکھدا ہے او لعنتی بندہ ہے لعنتی بندہ اللہ نے لعنت کیتی ایسے لوگاں تے میرے نبی دی بد دعا ہے اللہ دے نبی فرمایا لعنت ہوے ایسے لوگاں تے تسی کہنا کتھے ہوئی تسی ویکھے نہیں کدی کتے چبارے تے انج لگا ہوندا کی ہوندا پہلا انج لگی ہوندی نا لعنت چباریاں دے اوتے لگی ہوندی اللہ نے پیٹی نشان دے کیتی بھی اے گھر لعنتیاں دا اے گھر اوتے لگے نشان دے ہی کرا چھڈی مولا قربان جاواں اللہ دیاں حکمتاں تمہیں صدقے جاواں تے مولانا عبداللہ نثار صاحب اللہ تعالیٰ صحت والی لمبی زندگی دے او فرماندے نے اوئے لوکاں تے پاندے ہو حضرت حسین رضی اللہ تعالیٰ دی شہادت دی ذمہ داری تے اوزار تا سارے تواڈے گھروں لبدے ہاتھ تواڈے کول گھوڑا تواڈے کول ہیں جی چیزاں ساریاں تواڈے گھروں لبیاں تے چور کون ہوندا ہے چور کون ہوندا ہے جدے کوئی چیزاں برآمد ہون انضام لاندے ہو میرے پیغمبر دے صحابہ دے بارے ارجا سرائی نہ کریا کرو اللہ دے نبی نو بالکل اچھا نہیں لگدا یار اے تے او لوگ نے جنہاں نو نبی پاک جنت دیاں بشارتاں دتیاں نے تو انہاں دے بارے گل کرنا ہے مشہور زمانہ روایت ایک بی بی نبی پاک دی صحابی آئے شادی شدہ دے کول غلطی ہو گئی او زنا کر بیٹھی تے نبی پاک نو کہندی اللہ دے نبی جی مینوں پاک کر چھڈو میرے کول زنا ہو گیا تے غلطی ہو گئی اللہ دے نبی فرماندے نے صحابہ جاؤ اینو زمین وچ نب کے رجم کر چھڈو صحابہ گئے نے اونوں رجم کر دے پے نے تے حضرت خالد بن ولید رضی اللہ
تعالیٰ نے اینج کر کے ایک ہڈی یا پتھر ماریا تے خون دا پھوارا نکلیا انہاں دے کپڑیاں تے پہ گیا تے حضرت خالد بن ولید دی زبان وچوں کی دی زبان وچوں سیف اللہ دی زبان وچوں نکل گیا جملہ گندی عورت میرے کپڑے بھی گندے کر گئی صحابہ نبی پاک نوں دسیا اوے جنتی لوگاں دی گل کرنا ہے جنہاں نوں بشارتاں درجنوں مرتبہ میرے نبی دتیاں اے میرے نبی دی کام صحابیہ او دے کول ایڈا وڈا گناہ بھی ہو گیا ہے انہیں تسلیم بھی کر لیا ہے تے آقا فرماندے نے خالد آج دے بعد انج دا جملہ کدی نہیں بولنا میری صحابیہ دا تینوں کی پتہ کیڈا اونچا شان ہے انہیں ایڈی سونی توبہ کیتی ہے مدینے دے لوگاں چ ونڈ دتی جائے سارے جنت دے مہمان بن جاویں میرے نبی تے اس عورت دی توہین برداشت نہیں کیتی او صحابیہ دی جنہیں زنا کیتا ہے تے مان لیا تے رجم کیتا گیا سزا دیتی گئی ہے اللہ دے نبی فرماندے اینو برا نہیں کہنا تے تو صدیق نو پونکنا ہے تو فاروق اعظم دے بارے گلاں کرنا ہے تو عثمان غنی دے بارے گلاں کرنا ہے یاد رکھ اللہ تعالیٰ عبرت دا نشان بنا دائی صحابہ دی توہین کرنے والے ہیں آؤ دو چار منٹاں دے اندر میں تواڈے سامنے کوئی انج دیاں گلاں وی رکھاں جنہاں صحابہ نے دعوت رکھی اہل بیت نال بغض رکھیا اللہ نے کیویں برباد کیتا ہے اللہ نے کیویں انہاں نوں عبرت دا نشان بنایا ہے اللہ اکبر حضرات محترم حدیث پاک اندر آندا ہے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر نے انہاں نوں کوفے دا گورنر بنایا تے کوفی لا یوفی اے ہیں نہیں گندے لوگ اے ہیں نہیں بے وفا لوگ اے ہیں نہیں سازشاں والے لوگ اللہ اکبر انہاں جدوں پہنچایا اسلام نو نقصان ہی خبیثہ نے پہنچایا انہاں ظالماں نے حضرت سعد بن ابی وقاص دے خلاف حضرت عمر نو شکایت کر دیتی انہاں نو تے نماز ہی چنگی طرح نہیں پڑھانی آندی تے حضرت عمر نے انہاں نو معزول کر کے حضرت عمار نو گورنر بنا چھڑیا تے حضرت عمر نے انہاں نو بلایا اپنے کول فرمایا سعد اے کہندے نے تسی نماز ٹھیک نہیں پڑھا دے تے حضرت سعد دی اکھاں وچوں آنسو آ گئے تے فرمان لگے امیر المومنین اللہ دی قسم ہے میں اونجی انہاں نماز پڑھانا جویں اللہ دے نبی نماز پڑھایا کردے سن ایویں جھوٹ بول دے نے آپ نے فرمایا مینوں تواڈے تے ایو امید سی چند لوگاں نوں نال گلایا کوفے اندر پتہ کرو نا کی ماجرا ہے تے لوگ گئے نا ایتھے حضرت عمر دے گلائے سفیر انہاں لوگاں نوں پوچھیا ہر بندے آپ دی تعریف کیتی کہ بڑا چنگا بندہ ہے سعد بڑا نیک بندہ ہے بڑا متقی آدمی ہے ایک مسجد دے اندر گئے تے کئیاں لوگاں دے کھاتے لکھیاں ہی لامتاں ہوندیاں نے وہ کہن لگا جی سچی پوچھو نا میرے کولو تے سعد بن ابی وقاص نہ جنگ وچ شامل ہوندا ہے نہ انصاف کردا ہے نہ جناب صحیح طرح تقسیم کردا ہے لوگاں اندر اونے ظلم کیتا تے جھوٹ بولیا الزام لایا صحابی رسول تے حضرت سعد رضی اللہ تعالی عنہ رو کے کہن لگے اللہ سونیا اس بندے نوں ویکھ لے اگر یہ واقعی جھوٹ بولدا پیا تو جاننا ہے یہ غلط بیان نہیں کرتا پیا میرے خلاف الزام پیا لاندا ہے اللہ سونیا اس بندے نو طویل عمر عطا کر کے ذلیل ہو جاوے اینو لوگاں دا محتاج کر دے اللہ سونے اینو فتنے وچ مبتلا کر دے حضرات محترم زمانہ جاندا ہے او بندہ اتنی لمبی عمر پا گیا اللہ اکبر او دے اے والے وال بھی بالکل سفید اور لمبے لمبے ہو گئے تے لوگ جناب دا مذاق اڑایا کر دے تے جگہ جگہ تے ہتھیلی پھیلاندا کہندا مینوں سعد بن ابی وقاص دی بد دعا لگی ہے بھوکا مردا پھرنا مینوں کچھ دے چھڈو نا تے صحابہ کہندے نے راوی بیان کردے نے بڈھا ہو گیا سی پر بازاراں چ پھر بھی لوکاں نال بدتمیزی کردا گالیاں دیندا نوجوان بچیاں نال بدتمیزی کردا تے ہر روز جناب چھتر کھاندا لوگاں دے کولوں کیوں صحابی رسول دی توہین کیتی اللہ نے ذلیل کر چھڈیا معاشرے اندر اللہ اکبر حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ میرے نبی دا جگر گوشا سیدہ فاطمہ دا نور نظر میرے حیدر قرار دے جگر دا ٹکڑا کربلا دے میدان اندر انہا ظالمہ کوفیاں بیمانہ نے سازش دے تحت بلا کے میرے نبی دے نواسے نو شہید کر چھڑیا اللہ اکبر بڑا ظلم ہویا میرے حسین تے انہا ظالمہ نے بڑا ستم کیتا میرے حسین دی آل دے نال اللہ اکبر مگر پھر پتہ کی ہویا حضرت عطا رحمت اللہ کی تعالیٰ نے فرمان دے لوگوں جناب علی دے خاندان نال کدی عداوت نہ رکھیا جے میں ویکھیا اے ساڈا ہمسایا ہوندا سی کوفے اندر او دوڑ کے آیا کہن لگا پتہ لگیا جے فاسق دا پتر فاسق ماریا گیا اے معاذ اللہ استغفر اللہ حضرت علی دی توہین کیتی سونے حسین دی توہین
کی تھی تے اللہ اکبر حضرت عطا فرماندے اسی ویکھیا اللہ تعالی نے آسمان تو دو چنگاریاں کلائیاں ہدیاں اکھاں تے پیاں تے ویندیاں ویندیاں لوکاں دے سامنے انا ہو گیا تے ٹھڈے کھاندا پھردا اے اللہ اکبر والا سلابلی حافظہ اللہ بیان کر دینے اپنی کتاب اندر حضرت حسین رضی اللہ تعالی عنہ جننے لوگاں شہید کیتا سی جنہ ظلم کیتا سی اے سارے اپنی اپنی جگہ ذلیل ہوئے رسوا ہوئے تے جناب فتنیاں دا شکار ہو کے مرے نے حضرات محترم پچھلے جمعے میں تنو عبید اللہ ابن زیاب دا انجام دس چکے ہاں کہ سب ڈنگ مار مار لامتاں پائیوں دے چہرے تے اللہ اکبر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی گل سنا حضرت عثمان دے اللہ اکبر راوی بیان کرتا ہے حضرت امام محمد بن سیرین رحمت اللہ کے تعالی نے بیان کر دینے البدایہ والنہایہ دے اندر کہیں دے میں بیت اللہ شریف دا طواف کردہ پیاں ایک بندہ بیت اللہ دے غلاف نو چمڑے ہویا ہے نبی نے آنکھاں تو تے روئی جاندہ ہے کہیں دا اللہ تو مینوں معاف کر دے پر مینوں لگدا ہے تو مینوں معاف کوئی نہیں کرنا تو مینوں معاف کوئی نہیں کرنا حضرت امام محمد بن سیرین فرما دینے کی پیان ہے رب دے کارج رب بڑا رحمت والے معاف کرے گا کہندا جی مینوں پتہ ہے مینوں معافی نہیں لبنی کیوں نہیں لبنی کی کر بیٹھا ہے آندا میں ہو لئینا حضرت عثمان رضی اللہ تعالی جدوں شہید کر دیتا گیا تے انہاں دی میت نوں لے آندا گیا نا لوگ جنازہ پڑھ رہے سن تے میرے دل وچ پہلے دن تو جناب خباثت تھی کہ میں عثمان دے چہرے تے تھپڑ مارنا ہے تے میں عثمان دی میت نوں انج کفن نوں کھولیا تے عثمان دے چہرے تے تھپڑ ماریا اللہ اکبر تے انہاں دی زوجہ مینوں بددعا دتی اللہ انہاں ظالماں نوں ویکھنا زندہ میرے عثمان نوں پانی تک نہیں پہنچان دیندے سن صحابہ نوں تے نہ ہن شہید ہون تو بعد بھی میرے عثمان نے ستم کیتا ہے اللہ سونیا انہیں جڑے ہاتھ نال میرے عثمان نوں تھپڑ ماریا اے دا ہاتھ ضائع کر دے اللہ انہوں اکھاں تو نبی نہ کر دے اللہ انہوں معاف نہ کری کہندا ہے جس دن تھپڑ ماریا سی اس دن تو ہاتھ میرا بالکل جناب سکڑ گیا ہے ختم ہو گیا ہے اکھاں تو نبی نامی ہو گیا وہاں دو پوریاں ہو گئیاں نے تے تیجی بھی پوری ہو جانی ہے اللہ میں نو معاف نہیں کرنا اور جنہیں صحابہ دا دل دکھایا ہے اللہ دی قسمیں انہاں دا انجام بڑا پیڑا ہویا ہے جنہیں صحابہ نال ظلم کمایا ہے انہاں دا انجام بڑا پیڑا ہویا ہے اللہ اکبر تے صدیق اکبر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے متعلق جنہاں نے دل پیڑا رکھیا ہے حسد تے بغض رکھیا ہے انہاں دے انجام تے اللہ نے بڑے بیان کیتے نے اللہ اکبر حضرت ابو بکر حضرت عمر رضی اللہ تندے گستاخ مولانا سبتین شاہ نقوی صاحب حفظ اللہ سرگوتے والے خود بیان کر دینے کہنے لگے میں چھوٹا سی تے انہاں دے ننیال والے اہل تشیعوں نے کہنے لگے میرا ماما جڑا ہے نا او دی میں عادت ویکھی ساری زندگی جدوں کوئی جناب گھر دے اندر چلدا کوئی کتا آ جاندا نا تے او ظالم بے ایمان لئین کہندا ابو بکر آ گیا ہے عمر آ گیا استغفر اللہ معاذ اللہ گستاخی کریا کردا حضرت شاہ صاحب فرماندے لوگوں میں اکھاں نال ویکھیا ہے میں کناں نال سنیا ہے موت دے قریب انج دی شکل بنی پئی سی جویں کتا ہوے تے انج بولدا سی لارے پردا سی جویں کتا بھونکدا پیا ہوندا ہے جویں کتا بھونکدا پیا ہوندا ہے حسنین کریمین دے بابا جان بیان کردے نے حضرات محترم اہل تشیع دی کتاب دے اندر یہ بات موجود ہے حضرت علی رضی اللہ تعالی نے اعلان کیتا کوفے اندر لوگو آج دے بعد مینوں پتہ لگیا کہ کسے بندے ابو بکر تے عمر دی توہین کیتی ہے میں انہوں لمحے پا کے 80 کوڑے ماراں گا 80 کوڑے انہاں دیاں کتاباں وچ لکھیا ہے جاؤ پڑھو کتاباں دا مطالعہ کرو انہاں دیاں حدیث دیاں کتاباں وچ لکھیا ہے حضرت علی رضی اللہ تعالی فرماندے نے اے سونا علی ادب کردا سی تو کوڑیا کیوں نہیں کردا فرمایا جڑے بندے ابو بکر تے عمر دی توہین کیتی میں کوڑے ماراں گا انہاں نوں یا مینوں انہاں تو ودا دیتا یا انہاں نوں میرے تو کٹا دیتا میں کوڑے مارنے حضرت حسن رضی اللہ تعالی بیان کر دینے کچھ بندیاں دا پتہ لگا تے بابا جی نے انہاں نوں کوڑے مروائے اپنی کتاباں نوں بھی پڑھ کے ویکھو صحابہ تے تبرہ اللہ اکبر حضرات محترم دلائل النبوت دے اندر یہ بات موجود ہے حضرت امام مستغفری رحمہ اللہ بیان کر دینے
ایک دن میں جناب ایک مسجد دے اندر نماز پڑھی نا، امام نماز پڑھا کے دعا کرن لگا کہ حضرت ابو بکر تے عمر دے بارے انہیں بد دعا کی تھی، ظالم نے بد دعا، تے میں جناب دوبارہ اس مسجد نماز نہ پڑھی۔ ایک سال دے بعد میں گیا اس مسجد دے اندر تے میں اتنے نماز پڑھی، امام صاحب سلام پھر کے دعا کی تھی تے حضرت عمر تے حضرت ابو بکر دی تعریف کی تھی، انہاں دی مغفرت دی دعا کی تھی۔ نماز تو بعد میں لوگوں نے آکھیا لوگو اے کون ہے تے پہلا امام کتے گیا جے، نواں امام رکھ لیا جے؟ انہاں کہا جی آؤ تانوں وکھانے آ، کہیں دے میں انہاں دے جناب اس امام سابقہ امام دے گھر مینوں لے گئے تے میں کی ویکھنا اس امام دی شکل ہی کتے والی ہوئی، کتے جیسی وہ دی شکل بنی ہوئی ہے۔ تے میں آکھیا تو ہی سی نا جڑا ابو بکر تے عمر نوں بددعاواں دیندا سی؟ آندا ہاں میں ہی ہاں، مینوں ہی سزا لبھی، میں وہی بد نصیب ہاں، مینوں تاں ہی سزا لبھی، میرا چہرہ کتے دا چہرہ ہو۔ صحابہ دی جن نے توہین کی تھی اللہ تعالیٰ نے عبرت دا نشان بنایا، عبرت دا نشان، لہذا پیار کرو، پیار صحابہ نال۔ کوئی بھنگی کیا جانے، کوئی بھنگی کیا جانے، معیار صحابہ کا قرآن سے ثابت ہے، کردار صحابہ کا۔ کوئی بھنگی کیا جانے، کردار معیار صحابہ کا قرآن سے ثابت ہے، کردار صحابہ کا۔ گھر گھر گھنٹی پہنچایا دے کر کے جان کی بازی، ملا رضی اللہ کا تمغہ، رب ان سے وہ رب سے ہے راضی ہے، رب کو پسند آیا احسار صحابہ کا، قرآن سے ثابت ہے، کردار صحابہ کا۔ مدنی کے جان سارا ہے، تن من دھن لٹوائے، ہے پھر بھی غم یہ دل میں کہیں سوئی بھی نہ رہ جائے، ہے پھر بھی غم یہ دل میں کہیں سوئی بھی نہ رہ جائے۔ اسلام پہ اب بھی ہے ادار صحابہ کا، قرآن سے ثابت ہے، کردار صحابہ کا۔ نہیں 5 یا 12 13 جنتی اصحاب ہیں سارے، جنتی اصحاب ہیں سارے، سب آل اصحاب نبی کے، رب تعالیٰ کو ہیں پیارے، رب تعالیٰ کو ہیں پیارے۔ کر ادب تو دل میں رکھ بس پیار صحابہ کا، قرآن سے ثابت ہے، کردار صحابہ کا۔ برحق اصحاب نبی کے سب کے ہیں شان نرالے، سب کا ہے شان نرالا، سب اونچی عظمت والے، پر 4 کا رتبہ اعلیٰ، پر 4 کا رتبہ اعلیٰ۔ ابو بکر ہے ساروں میں سردار صحابہ کا، قرآن سے ثابت ہے، کردار صحابہ کا۔ تو نعرہ یہ لگا صحابہ واہ واہ، صحابہ واہ واہ۔ اللہ فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ اللہ تعالیٰ کو دعا ہے اللہ صحابہ اور اہل بیت دی سچی محبت نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔